شروع کراں سب تو پہلے اللہ پاک دا قرآن۔ اللہ فرماندے نے اے میرے پیغمبر امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم، تھوڑی جی آواز بتا دیو بس ماڑی جی۔ اے میرے پیغمبر امام الانبیاء علیہ السلام سونیا اسی آسماناں تے بلند ہو کے ارادہ کر لیا ہے، انما یرید اللہ لیذہب عنکم الرجز اہل البیت ویطہرکم تطہیرا۔ انما اللہ پاک نے ارادہ فرما لیا ہے، اللہ پاک فرماندے اے میرے پیغمبر اسی ارادہ فرما لیا ہے تواڈے اہل بیت دی، تواڈے اہل بیت دے سینے اندروں، تواڈی اولاد دے سینے اندروں، تواڈی اس آل دے سینے دے اندروں اسی دنیا دیاں محبتاں نوں پار کٹ دیاں گے، شرک دیاں غلاظتاں نوں پاک کر دیاں گے، بدعات و خرافات دیاں غلاظتاں تے گندگیاں نوں پاک کر دیاں گے۔ ہن میرے پیغمبر علیہ السلام جدو یہ قرآن دی آیت اتری نا تو میرے پاک پیغمبر امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم نے بلایا حضرت حسن نو، بلایا حضرت حسین نو، بلایا حضرت فاطمہ الزہرا نو، بلایا حضرت علی نو۔ میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے اللہ تسی ارادہ فرمایا نا، رب دا ارادہ مطلب کم ہو گیا۔ اللہ فرماندے اے میرے پیغمبر تیرے اہل بیت اطہار انہاں دے سینے اندروں ہما قسم دیاں پلیدگیاں اور گندگیاں نو اسی پاک کرن دا ارادہ کر لیا۔ تو اللہ دے پاک پیغمبر امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم نے حضرت علی نو بلایا، حضرت حسن نو بلایا، حضرت حسین نو بلایا، حضرت فاطمہ تو زہرا رضی اللہ تعالی عنہا نو بلایا۔ میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے اپنی رحمت والی کملی دے اندر لے کے اللہ اکبر اللہ اس پیغمبر دی بات کر رہے ہیں جدی چادر دے متعلق عرش والا رب آندا ہے یا ایھا المزمل قم اللیل الا قلیلا، اے کملی اوڑ کے، اے مزمل دی کملی اوڑ کے لیٹن والیا قم اللیل الا قلیلا۔ میرے پاک پیغمبر علیہ السلام دے نال میرے اللہ دی محبت کتے اللہ فرماندے یا ایھا المدثر قم فانذر، اس کملی دے اندر میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے سیدہ فاطمہ الزہرا نو، حضرت حسنین کریمین علیہم السلام نو، حضرت جناب علی علیہ السلام نو اپنی چادر دے نیچے لے کے ثم قرأ هذه الآیہ، پھر اے آیت پڑھیے انما یرید اللہ لیذہب عنکم الرجز اہل البیت ویطہرکم تطہیرا۔ اے میرے اللہ تسی ارادہ کیتا میرے اہل بیت نو پاک کرن دا، اللہم ہاؤلائی اہلی بیتی، اللہم ہاؤلائی اہلی بیتی۔ اے میرے اللہ تسی یہ ارادہ فرمایا نا، اے اللہ جی سن لو میرے اہل بیت آنے، میری فاطمہ میرے اہل بیت دے اندر، میرے حسن و حسین میرے اہل بیت دے اندر۔ اللہ اکبر اللہ، آؤ میں اے بھی خدشہ دور کردہ جاواں، نبی علیہ السلام دیاں بیویاں بھی اہل بیت دے اندر نے، لیکن اہل بیت دے بھی دو درجے نے۔ ایک درجہ اوے جنہ تے اللہ نے صدقہ حرام کیتا ہے، میرے پیغمبر دی او اولاد جنہ تے صدقہ رب نے حرام کیتا ہے، آل علی، علی دی اولاد، آل عقیل، عقیل دی اولاد، آل عباس، آل عباس، آل جعفر، اے چار قسم دے کرا
घराने ऐसे ने मेरे अली दी आले, हजरत जाफर दी आले, आले अकील ते आले अब्बास, ये चार किस्म दे घराने ऐसे ने लोगो जिन्ना ते रब ने सदका हराम कीता है, ये सदका नहीं खांदे। पैगंबर दी आल ते सदका हराम है। ये ओ अहले बैत ने जिन्ना दे मुतअल्लिक मेरे पाक पैगंबर सलातो व सलाम ने फरमाया अल्लाहुम्मा हाउलाई अहली बैती। हुण कुरान उतरिया, रब आंदा असीं तुहाडे अहले बैत नूं पाक कर दिता, और मेरे पैगंबर ने उस कुरान दी तफसीर किंज की थी। हसन नूं बुलाया, हुसैन नूं बुलाया, फातिमा नूं बुलाया,